ہاں میں تانوں ایک رب دا نبی وکھاواں حضرت شعیب علیہ السلام اے رب دا نبی شعیب تے رب نے تیاں ہی دتیاں نے بت کوئی نہیں دتا ہے نبی اج گلے کرن والے آؤ شکوے کرن والے آؤ میرے سونے ویرا اس رحمان دے گلے نہ کریا کر انہاں نبیاں دی زندگی نو ویکھ لیا کر حضرت شعیب رب دا نبی تے پت ہے کوئی نہیں اللہ نے صرف بیٹیاں دتیاں نے تے اس طرح جناب بیٹیاں بکریاں چران جاندیاں نے باپ بوڑھا ہو گیا ہے تے بیمار ہو گیا ہے اور جان ہے جدو ماپے بڑھے ہو جان تے اپنے پتروں کو کام لئی دینے اپنے پتروں نو سختی نال بھی کہہ لئی دینے اور پر جنہ ماپیاں دا پوتی کوئی نہ ہوئے اور جنہ ماپیاں دا پوتی کوئی نہ ہوئے یارو نہ دکھی جناب والا کنڈیشن دے گفیت ہوئے گی ادھر جناب خدا دی قسم میں ایسے ایسے ماں باپ ویکھے اور بڑا بیدی عمر ہے تیتیاں رانیاں جوان ہو گئیاں نے ادھر ایک ماں باپ ہے بوڑھا ہو گیا ہے تیتی ایکو ایک رہ گئی ہے جدا نکاح کرنا ہے ماں بڑھی مائی بن گئی ہے باپ بڑھا باپا بن گیا اے ٹرن جوگے بھی نہیں مسا چل کے تے کتے جا آلے دینے ادھر جناب اپنی دید اپنی مد مطابق غربت بھی ہے جہیز دا سامان بنا دینے پہ ادھر جناب اور جانا پتر ہونا اور بہنا دے ویر ہون تے ویرے اتمام کر دینے تے جتے ویر نہ ہون تیاں دے ہوتے ماپیاں نو بڑا پہ چپ تکے کھانے پہن اور تیاں واسطے ماپے ہر تکا چل لین دینے ہر تکا زہ لین دینے ادھر جناب والا جہیز دا سامان خرید ہے تے آپ بھی لدنا پے تے بڑھا ماں باپ آپ بھی لد لین دے کتے گڈی کارتے رکھنا پہ جائے ادھر جناب والا سامان چوک دینے پہ ایک دن جناب چیز لئی ہے بیٹی واسطے اے ماں بوڑی ہو گئی ہے تے اپنے خامد نواندی ہے وے اللہ والے آلیانا میں ہی چوک لینیا ساڑی کو ایک بیٹی رہ گئی ہے انہیں مہمان ٹر جانا ہے چل میں دی ماں میں ہی بوجھ چوک لینیا اوہ ماں باپ ایسرا کر کے اپنی دیاں دے پیچھے ہر تکا سہ لیندہ ہے اور جان دیو پھر جدو ماں باپ بالکل بوڑھا ہو جائے نا کدے کدے جدے بھی منظر بڑھ جاندے نے مجبور ہو جاندے نے ماں باپ پتر کوئی نہ ہوئے آخر کسے کھوانا متے ہے نا آخر کسے کمانا متے ہے تے کئی پینا تیاں مجبور ہو کے باہر نکل دیاں نے جا کے کتے نوکریاں کو کم شام کر لیں دیاں نے ادھر جناب والا حضرت شعیب دیاں بیٹیاں روزانہ بکریاں چران جاندیاں نے کس باپ دا دل کر دیا اپنیاں جوان تیاں نو پار کلن دے کس باپ حالات اج دے ویکھ لے حالات دے اج دے سازگار نہیں اور کوئی دور نہیں جوان تیاں نو پار کلن دا اس دور دی ابدت جہالت دا دورہ سی حضرت شعیب دیاں بکریاں چران جاندیاں میں تے آنا شعیب نبی سارا دن فکر چلنگان دے ہونگے رب کو دعاواں کر دے ہونگے اللہ میریاں تیاں گئیاں نے دینا دی حفاظت کری اللہ میریاں رانیاں دی شہزادیاں دی حفاظت کری حضرت شعیب دیاں بیٹیاں اس طرح جناب بکریاں جناب ایک دن پانی پلان واسطے مدین دا علاقہ ہے مدین دا علاقہ انہا پانی پلان ہے تے کنویں دے کول آ کے کھڑیاں ہو جاندیاں نے علاقے والے ایڈے ظالم نے اے پانی اپنیاں جناب والا بکریاں تے جناب جانوراں نوں پلان دے نے ڈول پھر اندر
اندر سٹ دیندے نے اے ڈولے نہ وزنی ہے کو 4 5 10 جوان رل کے دینوں کھچ دینے ادھر جناب والا اے جیڑیاں حضرت شعیب دیاں بیٹیاں نے ایک پاسے لگ کے کھڑیاں ہو جاندیاں نے حیا والیاں تیاں اور جنہاں نو ماپیاں دی لاج دی فکر ہوئے اور جنہاں نو ماپیاں دی عزت دی فکر ہوئے او کدوں لوگاں دے اندر کل دیاں مل دیاں نے او جناب مجبور ہو کے نکلی ہوندیاں نے ادھر جناب والا حضرت موسیٰ رب دا نبی تے نظراں پیاں عورتاں کھڑیاں نے تے لگ ہو گئے حرمام دے نے نی بہنا خیر تے ہے وے تانوں میں کدے دا ویلنا پیا تسی ایک سائڈ تے لگ کے تے کھڑیاں قرآن نے نقشہ کھچیا ہے قرآن کی آندا ہے فرمایا ولما توجہ تلقا مدین قال عسى ربي أن يهديني سواء السبيل ولما ورد ماء مدين وجد عليه أمة من الناس يسقون ووجد من دونهم امرأتين تذودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى اے جناب والا حضرت موسیٰ نے پوچھی ہے تے کہن لگیاں حضرت موسیٰ نے پوچھیا تہاڈا کوئی ویر کوئی نہیں تہاڈا باپ کوئی نہیں جڑا تسی ایتھے تکے کھاندیاں پھردیاں ہو تے اے کہن لگیاں ویر تے ہے کوئی نہیں تے باپ بوڑھا ہو گیا ہے باپ دی طبیعت باپ بیمار ہے ادھر جناب والا اینی گل کیتی تے رب دا نبی اگے ہو گیا ادھر جناب آپ بکریاں نو پانی پلایا ہے آپ جناب انہاں نو پانی بھر کے دیتا ہے تے حضرت شعیب دیاں بیٹیاں پھر اپنے گھر نو گئیاں نے اب بڑھا باپ شعیب تے پت کوئی نہ بڑھا باپ شعیب تے پت کوئی نہ بڑھا باپ شعیب تے پت کوئی نہ پیاں تیاں بکریاں چار دیاں دسو والا شعیب دا جی نہیں سی کردا چکھے لذتاں اس بہار دیاں انہوں کون پوچھے تو کی کرنے تے مرضیاں رب رحمان دیاں تے او دیاں مرضیاں نے چاہے تے نبیاں نو پتر نام دے وے چاہے تے اولاد نام دے وے چاہے تے نبیاں کولوں لے کے بلا لے توجہ کرے آج امام احمد بن حنبل رحمہ اللہ انہاں دے دور دا واقعہ ہے ایک یعقوب نامی بندہ یعقوب بن نجدان نامی بندہ ہے اے جناب مفسرین نے واقعہ لے آندے دھیان کرے آج ذرا اے جناب اس یعقوب نامی بندے نو اللہ نے پت نہیں دیتا تے 7 بیٹیاں عطا کیتیاں نے 7 بیٹیاں دتیاں نے تے دورے میں دے لوگ مینے تے تانے بھی بڑے مار دے اے یعقوب جڑا اے آندا ہے دل تے تکلیف تے بڑی ہونی جدوں لوگاں نے تانے مارنے حرمان دے نے 7 بیٹیاں دتیاں امام احمد بن حنبل رحمہ اللہ اے ہر بیٹی دی پیدائش تے اے بندہ کہندا ہے یعقوب کہندا ہے ہر بیٹی دی پیدائش تے اے امام احمد بن حنبل آ کے کیا کر دے ہو یعقوب گھبرائی نہ اوے پریشان نہ ہوویں نبیاں نو رب نے دھیاں دا باپ بنایا ہے اعزاز بڑا اچھا ہے یعنی کہ شعیب نبی کولوں بھی بیٹیاں انبیاء نبی پاک دیاں بھی بیٹیاں پتر دیتے تے رب نے واپس بلا لے فرمایا اے حضرت امام احمد بن حنبل 7 بیٹیاں ہوئیاں ہر بیٹی دی پیدائش تے آ کے جملہ کہہ جاندے او گھبرائی نہ انبیاء بھی تھیاں دے باپ سن اے یعقوب نامی بندہ
بندہ کہندا ہے آندا مینوں دکھ تے بڑا پہنچیا کردا سی جدوں لوگ تانے مار دے سن پر جدوں امام صاحب آ کے جملہ کہندے سن تے دکھ سارے مک جاندے سن میں انبیاء دی زندگی والے ویکھ لیندا سا کہ رب نے نبیاں نوں وی تیاں دا باپ بنایا ہے ہائے ہائے سن لینا او تیاں والے او دل چھوٹا نہ کریا کرو انبیاء بھی تیاں دے باپ سر فخر کریا کرو رب دا شکر ادا کریا کرو اے رب دی رحمت ہویا کردیاں نے دھیان کریا جدرا آئیے تھوڑا جا اگے آئیے نا اولاد گم ہو جائے